بسم اللہ الرحمن الرحیم۔ تعلق کچھ بیان کرانگا، دعا فرماؤ میرا سونا اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ کریم سبنا نو میرے سمیت میرا اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ اونچی آمین کہہ چھڈو۔ اور پہلی دعا اے فرماؤ، اللہ سانو آپ دے نیک بندیاں تے شامل فرما لے۔ اے بڑی بڑی جامع دعا دے کہ اللہ سانو آپ دے نیکاں دا ساتھ دے وے، نیکاں تے شامل کر لے۔ سلیمان علیہ السلام نے دیکھیا نا کیڑی جس ٹائم ہس کے کہن لگی نال دیاں کیڑیاں نو، کہن لگی ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان، آپ دیاں بلاں چلیاں جاؤ۔ نبی سلیمان آندا ہے کتے پیراں تھلے آ کے رگڑ نہ دے۔ فتبسم ضاحکا من قولھا، سلیمان پیغمبر ہس پے کیڑی دی گل سن کے نا نکا نکا فتبسم مسکرائے نال اللہ کے سامنے نا اللہ دے سامنے دعا چل منگی، اوتھے کھو گئی رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی۔ اللہ تیرا شکر ہے، اللہ تو آپ دے نبی سلیمان نو اینی شان دیتی ہے۔ اللہ ہن میں بھی ایک دعا منگن لگا، اللہ مینوں میرے سونے اللہ نیکاں دا ساتھ نصیب فرمائی۔ یعنی ایڈی وڈی دعا سلیمان پیغمبر کر دے پہنے، اللہ نیکاں دا ساتھ نصیب فرمائی۔ میں بھی دعا کرن لگا کیونکہ خطبہ جمعہ دے دوران کوئی کڑیاں ہوندیاں نے قبولیت دیاں، اور تسی آمین نال نال کہندے رہا کرو، ہو سکتا ہے تواڈے جو کسے دی آمین ہی میرا اللہ لکھے لا لے۔ اللہ سانو آپ دا بیلی بنا لے، یار بنا لے، اللہ سانو اپنا ولی بنا لے، اللہ سانو اپنا محبوب بندیاں چ اللہ شامل فرما لے۔ اور نیکاں دیاں نشانیاں، اللہ دے ولیاں دی پہچان، جن نے اللہ والیاں دی پہچان کرنی ہوئے ذرا توجہ میرے والے کرنا، دھیان میرے والے کرنا۔ حضرت صاحب اے نہ ویکھی انہیں سر تے رومال چنگا ٹکا کے لیا ہے، انہیں داڑھی نو چنگا تیل تل ملے ہے، اے نہیں ویکھنا، بلکہ میں آج اللہ والیاں دی پہچان کران لگا جن نے ہاتھ کے تسبیح پڑھی ہوئے، من کے تے من کا ٹھوری ہے، او اللہ دا ولی نہ سمجھی، بلکہ جو قرآن نے آکھے ہے نا اللہ دے ولیاں دی پہچان، او اللہ دے ولیاں دی پہچان سن لو۔ اللہ دے ولی ہیں کون؟ پہلے قرآن کو لو پوچھئے اللہ دے ولی ہیں کون؟ قرآن آندہ ہے اللہ دے ولی کون نے؟ اللہ پاک دا قرآن آندہ ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم، میرے ولیاں دا کوئی میرے ولیاں نو ڈر نہیں، کوئی خوف نہیں، کسے قسم دا غم نہیں، میرے ولیاں نو کسے قسم دا غم نہیں، ولا ہم یحزنون، تے نہ لوکاں دیاں گلاں دا انہاں نو غم ہی ہوندا ہے۔ حضرت صاحب ولی اللہ دا ویکھنا ہوئے، اللہ والیاں دی پہچان کرنی ہوئے، سب تو پہلا سن لو دھیان دے نال، اللہ پاک دا ولی میرے پاک محمد، درود پاک دی آواز آ جائے، سارے پڑھ لو پیار دے نال، محبت دے نال، اور گونج پا دیو صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک دا ولی حضرت صاحب رمضان المبارک آ رہے ہیں، اللہ رمضان دے روزے ساڑی قسمت چے فرما دے۔ قرآن دے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام
ایمان والیوں تواڈے تے میں ماہ رمضان دے روزے فرض کر دیتے نے اوے ماہ رمضان دے روزے اے تے اللہ والیاں مسلماناں نے اللہ والیاں نے ایمان والیاں نے روزے ماہ رمضان دے اے تاں رکھنے نے کیونکہ ماہ رمضان دے روزے مومناں تے فرض نے جویں نماز فرض ہے ایویں مسلماناں تے ماہ رمضان دے روزے فرض نے اللہ والیاں دی نشانی ہے اللہ والیاں دیاں مومناں دیاں علامتاں نے اللہ والے نفلی روزے رکھدے نے بڑے شوق دے نال رمضان بھی نہیں غیر رمضان او سوموار تے جمعرات دا روزہ دلا رکھدا ہووے نا یہ اللہ دا سجن ہوندا ہے اللہ دے ولی دی علامت ہوندی ہے اللہ والیاں دی نشانی ہے او اللہ والیاں دی پہچان ہے او رمضان تو علاوہ بھی نفلی روزیاں دا اہتمام کر دینے حضرت صاحب ایک دفعہ دے گریبان چے ایتھے بیٹھیاں ہی چاتی مار لو جو رمضان لنگے ہے آسان کنے کو ماہ رمضان تو علاوہ نفلی روزے کنے کو رکھے نے ایک دفعہ پورے سال چے اگو رمضان دی پھر آمد دے اسی کنے کو روزے رکھ لینے رمضان تو علاوہ اللہ والیاں دی پہچان ہے اللہ پاک دے سجناں دی پہچان ہے اللہ دے ولیاں دی پہچان ہے اللہ دے ویلیاں دی پہچان ہے او فرضی روزیاں تو علاوہ نفلی روزیاں دا اہتمام بڑے ذوق دے نال کرن والے حضرت صاحب میدان جہاد نا آتے نو اللہ دا ولی وخاواں میدان جہاد نا ایک صحابی دے ان کر کے تیر لگا میدان جہاد چیں اے صحابی دے آخری سانے نا ان کر کے ایک صحابی نو آواز مار دیں میدان جہاد آندے تے بالماء اور سونے دے یار منو پانی تے پہلا دیں میدان جہاد گرمی دا موسم ہے اور شدت دی گرمی ہے عرب دی گرمی ویسے بھی بڑی مشہور ہے انہیں پانی منگیا منو پانی تے پہلانا اے صحابی آندے میں پیالہ بھریا یا مشکیزاں پھڑیا نا پانی والا لے کے میں صحابی دے کول پہنچیا ان کر کے میں پانی پکڑان لگانا ادھر میرے والے ویکھنا اے صحابی اشارہ کر کے کہن لگا اور میرے بھائی جان مغرب دی اذان ہوئی ہے کہ نہیں اے صحابی آندا بھائی جان تینوں کی لگے مغرب دے نال تو حیاتی موت دی کشمکش اندر زخماں نال بےتاب آ پانی پڑتے چھتی پانی پی لیں اوہ میرے پیارے بھائی جان انی سائمون میں روزہ رکھیا نفلی روزہ نفلی اللہ دے ولی سونیا نفلی روزہ آندہ سونے یار میں روزہ رکھیا میرا نفلی روزہ اللہ والیاں دی پہچان ہوندی اللہ والے فرضی روزیاں تو بعد نفلی روزیاں دا بھی پورے سال چنا میرے نبی بھی سوموار دا تے جمعرات دا روزہ سرکار رکھ دے سن ہر سوموار دا تے ہر جمعرات دا اور بڑے بڑے علماء بڑے بڑے اللہ والے بھی حالے بھی نا سوموار دا روزہ رکھ دینے بڑے اہتمام دے نال جمعرات دا روزہ رکھ دینے بڑے اہتمام دے نال سونے نبی کو سوال کیتا گیا سونے نبی جی سوموار تے جمعرات دے روزے دا کی فائدہ ہے آپ فرمان لگے سوموار والے دن تے جمعرات والے دن اللہ دے دربار جے نامہ اعمال پیش ہوندے نے نامہ اعمال اللہ دے دربار جے جاندے نے میں جاننا کہ میرے جدوں اللہ دے دربار جے اعمال جانتے روزے دی حالت جی ہواں یعنی سوموار دا روزہ رکھیا کرو شوق نال ارشانی اللہ والیاں دی اللہ دے ولیاں دی حضرت صاحب اگلی نشانی سن لو اگلی علامت کی ہے اللہ والیاں دی اگلی پہچان جنہیں کرنی ہوئے نا اللہ والیاں دی
ادرا میرے والے اکھاں چوک کے بہ جان انشاءاللہ بڑے بڑے قیمتی ہیرے اج دے کے جاواں گا حضرت صاحب نشانی اللہ والے دی پہچان کرنی ہوئے سن لو دھیان نال کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا فرمان ہے اللہ والے دی نشانی ہے اللہ والیاں دی پہچان ہے اللہ دے ولیاں دا تعارف ہے اللہ دے ولی جدوں ٹائم لگے اللہ دا قرآن پڑھ رہے ہوندے نے کہو سبحان اللہ اللہ سانو میں قرآن پڑھن دی توفیق دے وے کسے ناراض نہیں ہونا اڈوانس معذرت ایس مجمع اندر بھی پتہ نہیں کنے بندے ایسے بیٹھے ہون گے جنہ جو رمضان گیا ہے اینا قرآن پاک نو ہاتھ لا کے نہیں ویکھیا جو رمضان لنگے ہیں اینا قرآن کھول کے نہیں ویکھیا اے قرآن الماریاں تک محدود ہیں اے قرآن غلاف چل پیٹ کے ایک کار الماریاں دے اوپر رکھ دیتا گیا ہے نا حضرت صاحب انہوں خلاف پا کے الماریاں دند رکھن واسطے نہیں اتارے آ گیا انہوں خلاف پا کے اتے پھول لا کے انہوں الماریاں چے رکھن لیا اللہ نازل نہیں کیتا نا بلکہ قرآن پڑھتا کون ہے جرا قرآن پڑھ رہا ہوئے نا اللہ دا قرآن زیادہ پڑھتا ہوئے نا سمجھ لے اللہ دا ولی ہے سمجھ لے کہ اللہ دا سجن ہے اندے چے کوئی نہ کوئی اللہ نو عمل پسند ہے اللہ نے اپنا ولی بنا لیا ہے اللہ نے اپنا یار بنا لیا ہے اللہ دے ولی دی پہچان ہے اللہ والے قرآن پڑھ دے نے اللہ سانو بھی قرآن پڑھن دی توفیق دے وے اچھی آمین کہہ چھڑوں حضرت صاحب ایک قرآن جڑا بندہ قرآن پاک دیاں روزانہ 10 ایتاں نہیں نہ پڑھ دا روزانہ 10 ایتاں انہیں روزانہ 10 ایتاں نہیں پڑھیاں حدیث پاک جے لکھی ہے میں کولونی کہن دیا حدیث پاک جے لکھی ہے اللہ این دا نام غافلاں چے لکھ دیں گے یعنی ایک غافل ہو گیا ہے غافل ہو گیا ہے اللہ دی یاد تو قرآن تو دین تو ویسی اللہ نے غافل کر دیتا ہے حضرت صاحب ذرا آپ دے گریبان چے چاہتی مارو کیا اسی آج صبح تو لے کے ہون تکراں کیا اسی 10 ایسا پڑھ کے آئے ہیں حضرت صاحب گلاں کرنیاں تے بڑیاں سوکھیاں نے حضرت صاحب 10 ایتاں جرا بندہ روزانہ نہیں پڑھ دا اللہ دے میں انہوں غافلاں چے کر دیاں گا اللہم لا تجعلنا منہم اللہ سانو انہوں چے ایک باری اچھی آمین کہہ چھڑو حضرت صاحب اللہ والے دی نشانی اللہ والے اللہ دا قرآن پڑھن والے اللہ والے دی نشانی اللہ والے دی مومنان دی ولیاں دی اللہ دے سجنان دی پہچان سن لو اللہ دے بندے اللہ دے ولی نیکی کر کے نہ نیکی کر کے یہ نشانی ہوئے گی اللہ والیاں دی اللہ والے نیکی کر کے انہوں چھپان دی کوشش کریں گے کتنوں پتہ نہ لگ جائیں میں نیک عمل کیتا ہے میرے آنڈ گوانڈ کسے سجن یار نو کسے میرے پرانو کسے رشتہ دار نو کسے نو نمازی نو کسے نو میری نیکی دا خبر نہ ہو جائیں کتے میرا عمل نہ ضائع ہو جائیں اللہ والے نیکی نشانی ہوئے گی اللہ والیاں دی جرا نیکی کر کے چھاڑی یار جو بس کیتا ہے میں اللہ واسطے کیتا ہے سمجھ لو بھی اے اللہ دا ولی سمجھ لو اے اللہ دا یار حضرت صاحب نیکی کر کے چھپانا اے ہر بندے دی واسطی گل نہیں جب تک اسی دسانو دس نہ لئیے سانو روٹی ہضم نہیں ہوندی حضرت صاحب یہ بہت بڑا گناہ ہے کہ آپ دی نیکی زہر کرنا میں او کیتا تے میں او کیتا حضرت صاحب سن لو دھیان نال کن کھول کے سن لو کن کھول کے سن لو نہیں بھی دل کردا تے تاں وی سن لو سونے نبی آگے ہے قیامت والے دن سب تو پہلا جنوں جہنم دیاں زنجیراں پائیاں جان گیاں اے نیکی کر کے دسن والا ریاکار ہوئے گا حضرت صاحب نیکی کر کے ٹھول مارن والا
نیکی کر کے چرچے کرن والا اے ریاکار مکار اللہ نہیں ویکھنا اے نمازی اللہ نہیں ویکھنا اے حاجی اللہ نہیں ویکھنا اے سخی اللہ آکھنا تو ریاکاری کی تھی نیکی کر کے دشداری ہیں او تیری بلے بلے میں اتھے کرا دیتی سی ان ایتھوں فارغ ریاکاری کرن والا حدیث پاک لکھی ہے اللہ نو بڑا اس انسان تے غصہ چڑھ دے حضرت صاحب سن لو دھیان نال کن کھول کے سن لو اوے کتھوں لب کے لے آواں ایسے شہزادے اوے کتھوں لب کے لے آواں ایسے اللہ دے ولی او ساتھ تینوں ایک ولی آ تینوں ایک ولی وکھاواں این دا نام عبداللہ بن مبارک این دے باپ دا نام مبارک پتر دا نام عبداللہ پتر بھی اللہ دا ولی اوے باپ بھی اللہ دا ولی ایک کون عبداللہ بن مبارک وقت دا مسلح دا امام بھی ممبر دا خطیب بھی اور اللہ کے دا سب تو بڑا تاجر بھی کاروباری بھی پیسے والا بھی اللہم اجعلنا منہم اللہ سانو بھی ایسا بنا دے ایک باری ہولی جی آمین کہہ چھڑو اللہ ہر مسجد خطیب نو ہر مسجد امام نو اللہ آپ دی جناب جو اینا رزق حلال عطا فرمان اللہ کسے دیاں جیباں والے ویکھے نا اللہ کسے دی جیب والے نہ ویکھے اینا رزق حلال ہر خطیب نو ہر مسجد مسلح دے امام نو دیں اللہ زونیاں نالے نمازاں پڑھاوے نالے باہر جا کے غریباں دا خیال کرے نالے جمعے پڑھاوے نالے سارے پنڈ چے وڑ جائے ماڑیاں دے کر جا کے چھپ چھپ کے تاون کرے اللہ ہر خطیب نو اوے تسی آمین کیوں نہیں آکھیا اللہ ہر عالم دین نو اللہ رزق حلال نال اللہ مالا مال فرما دے اے عبداللہ بن مبارک وقت دا امام بھی وقت دا تاجر بھی وقت دا خطیب بھی حضرت صاحب ایک علاقے دے اندر ایک پینڈ اندر ایک علاقے اندر ان کر کے رات نو کرچے سامان آندہ رات نو کرانچے سامان آندہ رات نو آندہ سامان اے سامان لے آن والا ادھر میرے والے تکنا شام کوٹیا ایک کپڑے چے سامان بن کے رسی پچھے لڑکا کے اے سامان سڑ دے دیوار سانی تھلے جس ٹائم سامان تھلے پہنچ جاندہ تھلے جا کے سامان لگ جاندہ رسی پچھو سڑ دیندہ لوگ بڑے پریشان نے اے بندہ کون ہے اے اللہ دا کو ولی ہے اے لبن ہے کون ہے حضرت صاحب اللہ ایسا سانو بنا دے کہ لوگ کی سانو لبن حضرت صاحب اوے نوکاں دیاں نیکیاں لبیا کر ورنہ قیامت نو پٹھا لڑک جائیں گا اوے لوکاں دے عیب نہ لبیا کر حضرت صاحب اوے لوکاں دیاں نیکیاں لب حضرت صاحب نیکیاں لبنا صحابہ دی سنت دے اوے مسلمان دا عیب لبنا عبداللہ بن عبی دی نسل وچوں او تھے عبداللہ بن عبی دی لڑی او لوکاں دے عیب لب دے سی حضرت صاحب پنڈ دا نمازی ہوئے پنڈ دا اللہ والا ہوئے پنڈ دا حاجی نمازی ہوئے امام ہوئے خطیب ہوئے کوئی رشتہ دار ہوئے ان دا عیب لبنا اے عبداللہ بن عبی دا کام سی جن نے آنکھیں نبی دی بیوی معاذ اللہ عائشہ پیچھے رہ گئی اوے معاذ اللہ اوے بدبختہ تو سڑ جاندہ اس ٹائم تو پہلے اللہ دی زمین جے غرق ہو جاندہ تینو اینی ہمت نہ پیندی تو نبی دی بیوی دے بارے ہاتھ چکے ہے واہ اللہ تیرے حوصلے واہ اللہ تیرے حوصلے واہ اللہ تیرے حوصلے آپ دے یار دی ایڈی وڈی گل آئی اللہ برداشت کر گئے آکھیا نہیں برداشت کیتا سونے آنگ ان دے نال بین والا بھی راہ جاندیاں ان دے کول کھون والا بھی جنوں تُسی ویکھ لو راہ جے ان دے کول کھڑے ہے وَلَا تُسَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِمْ انہاں دی قبر تے بھی نہیں جانا جنازہ پڑھانا تے بڑی دور دی گل ہے انہاں دی قبر دے لاگے بھی نہیں جانا اللہ والیاں دیاں نیکیاں لب عیب نہ لب اللہ
اللہ والیاں دے نیک عمال لب اللہ والیاں دی پہچان ہے حضرت صاحب اور لوکاں دے عیباں پیچھے نہیں پیندے اوے اللہ جاندا پیر وارث شاہ نے کیسا بول بولیا انہیں آکھیا میں برا بندہ لبن ٹریا مینوں برا نہ لبا کوئی اوے وارث شاہ کدو ادھر جھاتی ماری کدو ادھر جھاتی ماری تے میتھوں برا نہ کوئی لوکاں دی اکھ وچ ایک تیلا ہووے حضرت صاحب او نظر آ جاندا ہے تینوں آپ دی اکھ چ پورا شتیر گاڈر نظر نہیں آندا حضرت صاحب لوکاں دے تینوں نکے نکے تیلے نظر آ جاندے نے آپ دے گھر شتیر ڈگا پیا او نظر نہیں آندا ہائے ہائے پیر وارث شاہ ایسا بول بول گیا انہیں آکھیا او سنبھل کے گل کری میں برا بندہ لبن ٹریا مینوں برا نہ لبا کوئی اوے وارث شاہ کدو ادھر جھاتی ماری تے میتھوں برا نہ کوئی انہیں آکھیا بندہ لبو اے کون ہے رات نو آندا دنے نہیں آندا ایندے آن دا ٹائم بھی ایک نہیں ایندے آن دا وقت بھی ایک نہیں ایندے آن دا دن بھی ایک نہیں اے رات آکے سامان گھراں چ سٹ جاندا ہے اسی بندہ لبنا اللہ والا کون ہے اللہ والے لبیا کر حضرت صاحب اللہ والے لبیا کر اللہ والے لب دینے اوے نشانی اللہ والیاں دی اللہ والے لب دینے اللہ والے لب دینے ان آکھیا بندہ لبنا کھوجی بلائیں اوے کھوجی صاحب پیسے لے آ بندے دا پیر اسا نپے اے بندہ 10 ساڈے علاقے دا کون ہے کھوجیاں نے آ کے او پیر چیک کیتا او شام کو دیا اینا صرف پھل ہے کھوجیاں بھی کہن لگے او سن لو علاقے آلیو اوے پنڈ آلیو آن والا بندہ ایڈا سیان ہے ایڈا سمجھدار ہے ایڈا دھنا ہے ایڈا کوئی اللہ کو ڈرن والا ہے ایڈا اللہ دا کوئی یار ہے آن والا پیراں تے شاپر پا کے آندا ہے آن والا پیراں تے شاپر پا کے آندا ہے اس واسطے متا کوئی میرا پیل بھی نہ سیان سکے میں صدقہ کرن والا لوکاں دے گھر چ میں سامان دین والا آن والا پیراں تے بھی شاپر پا کے آندا ہے ایک بابا بولیا انہیں کہا چپ کرو ایک دن آپ پہ پتہ لگ جائے گا اور شام کو دیا واقعہ تانی راز کھول گیا پتہ لگ گیا اعلان ہو گیا حضرات وقت دا امام عبداللہ بن مبارک فوت ہو گئے حضرات وقت دا امام عبداللہ بن مبارک فوت ہو گئے اس دن راز کھلیا اس دن تو بعد کرانچے سامان نہیں پہنچیا آج راز کھلیا اللہ والا لوک لوک کے نیکی کرن والا وقت دا امام عبداللہ بن مبارک سی قسم خدا دی ساڈا اتھے کی بنے گا اللہ یہ سانو اللہ معاف کر دے ورنہ ساڈے پلے ککھ بھی نہیں حضرت صاحب اللہ والیاں دی نشانی وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین جے تسی میرے والے ویکھو میں تانوں اللہ والیاں دی نشانی قرآن جو دساں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا و یتیما و عسیرا انما نطعمکم لوجہ اللہ کاش کے تینوں ترجمے دا پتہ ہوئے تیرا دل ہل جائے قسم خدا دی پتا پانی ہو جائے انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شکورا اللہ والے ایس قرآن چ لکھیا جے اللہ دے میرے یار جن ویکھنے ہون جن میرے بیلی ویکھنے ہون نیکی کر کے لوکاں کولوں اے بھی امیداں نہیں لان دے سانو کوئی آکھے واہ جی بلے تو تے نیکی بڑی کیتی ہے اون دے کلوں اے بھی نہیں سننا جان دے
اے بھی نہیں سننا چاہندے بھائی جان، جزاک اللہ، اے بھی نہیں سننا چاہندے۔ اللہ آندا میرے بندے نیکی کر کے میرے والے تک دینے آندے نے، اللہ نیکی تو کروائیے تے قبول فرما لیں۔ اللہ والا ویکھنا ہوئے نظر مار، کیا نیکی کر کے لوکاں نوں دس تے نہیں نا اللہ والیاں دی پہچان ہوندی ہے؟ کیا نیکی کر کے لوکاں اندر شہرت نہیں پیا کردا؟ اے قرآن آندا میں نہیں بیان دا۔ حضرت صاحب آتے نو اللہ والیاں دی اگلی نشانی دساں، مومناں دی علامت دساں۔ اللہم اجعلنا منہم، اللہ سانو بھی مومناں تے شامل فرما لے۔ ایک باری اونچی آمین کہہ چھڑو۔ یا اللہ اے جن آئے نے اللہ سونے میرے سمیت اللہ سانو آپ دے نیک بندیاں تے شامل فرما لے۔ اللہ ساڑیاں خطاواں والے نہ ویکھیں، مولا رحمتاں والے ویکھیں۔ اللہ ساڑیاں خطاواں دا تے تیریاں رحمتاں دا کی مقابلہ ہے؟ اللہ ساڑیاں خطاواں کتھے تے تیریاں رحمتاں کتھے؟ اللہ اے تے موازنہ ہی کوئی نہیں مولا، آدیاں رحمتاں والے ویکھ تے ساڑیاں خطاواں والے ویکھ۔ اللہ کتھے ساڑیاں خطاواں تے کتھے تیریاں رحمتاں؟ تو تے آپ آکھے اِنَّ رحمت اللہ قریب من المحسنین۔ اللہ تو سے تے آپ آکھے اوے میرے بندے لا تقنطو من رحمت اللہ، میریاں رحمتاں بڑیاں وسیع نے۔ آپ دے گناہاں والے نہ ویکھنا، میریاں رحمتاں والے ویکھنا، کدی نا امید نہ ہونا۔ حضرت صاحب اللہ والد نشانی کو اور بھی دساں، اینا کولوں اینا دی زبان تے ہر ویلے اے جملہ آندا رہندا استغفر اللہ۔ ایک باری سارے پڑھ لو استغفر اللہ۔ جڑا بندہ ہر ویلے اٹھدا پیندا پڑھدا پیا ہوے استغفر اللہ، سمجھاؤ کہ اللہ دا بیلی ہے، اللہ دا ولی ہے، اے اپنے گناہاں دیاں معافیاں منگن ڈیا۔ حضرت صاحب مزہ تے تاں ہے نا، اوے میں تے گنہگار ہاں، اوے تینوں کنے آکھیا ہارون یاسر ولی ہے، ایویں مذاق نہ اڑایا کر، اوے میں گنہگار ہاں۔ حضرت صاحب اللہ دی زمین تے سب تو وڈا پاپی تیرے سامنے کھڑا ہے، نہ عمل ہے نہ علم ہے نہ عقل ہے، حضرت صاحب کچھ بھی نہیں، میں تے منی کھڑا، ذالک فضل اللہ یؤتیہ من یشاء۔ حضرت صاحب ایتھے تو ماجرا بنیا کھڑا ہے۔ حضرت شاہ سلیمان نبی آکھیا اوے آصف تخت تو لے آئے گا؟ انہیں کہا جی ہاں ہاں تخت میں لے آواں گا۔ حضرت صاحب انہیں آکھیا کنا کو ٹائم لائے گا؟ انہیں آکھیا حضرت جی یاریاں اللہ دے نال ہون، حضرت جی یاریاں ہوتا ہون ٹائم نہیں پوچھی دے، ایک بار اٹھ کے بہ جاؤ، ایک بار آنکھ کھول کے بند کر لو، اے تخت تواڈے سامنے پیا ہوئے گا۔ تے شاہ سلیمان پیغمبر پوچھ لیا اوے آصف اے ماجرا کی تخت کیویں آیا ہے؟ انہیں کیا آکھیا اوے میں بھی کہہ رہا جی میں انہیں کیا سی حضرت شاہ سلیمان کتھے میں تے کتھے تسی اللہ دے نبی، اصل جے گل ہے ہاذا من فضل ربی، سارا میرے تے میرے اللہ دا فضل ہے۔ یہ تخت آئے نہیں اللہ دے فضل نال آئے نہیں۔ حضرت صاحب میں تے کچھ بھی نہیں، اللہ دی قسم میں کچھ بھی نہیں، بس میرے تے میرے ماں باپ دیاں دعاں عرش پاک نو ٹکرا گئیاں نہیں، بس میرے ماں باپ دیاں تے جاواں عرش پاک نو ہلا دیتا ہے، اور میں صلہ وینا پیاں انشاءاللہ ویندا رہاں گا۔ اللہ دی قسم میرے باپ دیاں دعاں، میری فوت ہون والی ماں دیاں دعاں،
ہوواں اللہ ایک قسم رنگ لے آئے گا رنگ لگ دے بھی پینے اللہ رنگ لائے گا جتھے پیر رکھنا اللہ خیراں کردا جاندا ہے اے میرے باپ دی دعا گنہگار دی اوے نہ میں عالم نہ میرا باپ عالم نہ میرا دادا عالم نہ میرا پردادا عالم اوتھے پھر گل آئے گی ذالک فضل اللہ یؤتیہ من یشاء حضرت جی جتھے بھی پیر رکھاں گا او لکھ لو گا لکھ لو ایویں بھلیکھے کٹ دیو اے گنہگار جتھے بھی پیر رکھے گا اے دعا میرے ماں باپ دی اے تواڈے چوں کئیاں نوں پتہ ہے اے میرے ماں باپ دی دعا ہے اللہ جتھے ساڈا پتر پیر رکھے اوتھے مولا خیر کر دیں اللہ میری دعائیں عمل کر اللہ میری ماں دی قبر منور فرما دیں ایک باری اونچی آمین کہہ چھڑ حضرت صاحب سن لو اللہ والے اوے تسی استغفر اللہ کہو حضرت صاحب تے گل نہیں پھب دی حضرت صاحب اے نہ آکھی میں کیوں آکھاں استغفر اللہ اے نہ سوچیں حضرت صاحب استغفر اللہ پڑھیا کر اوے نماز پڑھ کے بھی کیا کر استغفر اللہ روزہ رکھ کے بھی آکھی استغفر اللہ حج کر کے عمرہ کر کے بھی آکھی استغفر اللہ حضرت صاحب لمبا گھنٹہ سجدہ پہ کے سجدیوں اٹھ کے آکھی استغفر اللہ اللہ میں نو معاف کر دے حضرت صاحب رب نو آکھی اللہ چنگا ہاں یا مندہ ہاں اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں اللہ رب نو آکھی اللہ میری دلی مراد عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے اللہ تو آکھیا سی غیرتوں نہ منگی اللہ تو آکھیا سی غیرتوں نہ منگی میں تو منگدا بھی تے نہ سنگی او شام کوٹیاں اللہ نو آکھی اللہ تو آکھیا سی غیرتوں نہ منگی میں تو منگدا بھی تے نہ سنگی جے تو نہ منگے جے تو اللہ دے نے اوے جے تو نہ منگے انسان نہیں جے نہ دیواں رحمان نہیں حضرت صاحب اللہ والا ویکھنا ہوئے اون دی زبان تے نہیں آندا میں او نماز پڑھی میں تہجد پڑھنا میں یہ کرنا تے وہ کرنا اوے نہ کتے اللہ ناراض نہ ہو جائے بلکہ نیکی کر کے بھی آکھیں استغفر اللہ جڑا بندہ نیکیاں کر کے بھی آندا ہے استغفر اللہ سمجھا کہ اللہ دا بیلی اس جملے چ پاور بڑی جے بندہ کہہ لوے تے استغفر اللہ ایک باری سارے پڑھو بلا استغفر اللہ ان چ وزن بہت زیادہ ہے اس جملے چ طاقت بہت زیادہ ہے یہ جملے چ پاور بہت زیادہ ہے استغفر اللہ ایک باری کہو ہاں استغفر اللہ جڑا نیک بیٹھا نا تواڈے چ او نہ آکھے جڑا میرے ورگا بیٹھا ہے گنہگار او کہے استغفر اللہ جس دن کسی نے اپنے آپ کو نیک سمجھ لیا او ان دی بربادی دا پہلا دن ہوئے گا جس دن کسی اپنے آپ کو چنگا سمجھ لیا لوکی پیڑے لگ دے نے آپ چنگا لگتا ہے سمجھ لوے میری بربادی دا جو پہلا دن ہون شروع ہوئے ہیں پہلا دن سن لو تیان اللہ والے دے نشانی ہے کہ اللہ والے کی پڑھ دینے نیکیاں کر کے کی پڑھ دینے تسی بھی پڑھ لو سن لو تیان نال کن کھول کے سن لو اللہ والے جن نے اللہ والے ویکھنے ہون نشانی اگلی دسن لگا اللہ والے دی
غور کر لو، توجہ کر لو، شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات۔ انشاءاللہ بڑے بڑے قابو آن گے قیامت والے دن، بس مر کے ویکھوں اے سار نکلن دی دیرے۔ انشاءاللہ بڑے بڑے حاجی نمازی قابو آن گے، بڑے بڑے قابو آن گے۔ تو ساں آکھنا کڑا عمل ہے، میں دسن لگا او کڑا کام ہے جڑے اللہ والے نہیں کر دے، جڑے کرن اللہ والے نہیں ہوندے، جڑے کرن اللہ والے نہیں ہوندے۔ حضرت صاحب سن لو کون ہے اللہ والے دے نشانی ایک اور بھی ہے۔ اللہ والے جیسی مجلس دے اندر، جڑی محفل دے اندر بیٹھے ہون، اللہ والے میرے والے ویکھیا جی، کسی اللہ والا ویکھنا ہوئے اونوں پہچان لاؤ، کسے مجلس دے اندر، کسے محفل دے اندر، یاراں بیلیاں دے اندر نہ اللہ والیاں دا گلا کردا اے تے نہ ہی سندا اے۔ گل ہوندی ہے کینچی، گل ہوندی ہے 3 فٹ بنا کے دستے نال ہاتھ داڑھی نو مار دے، اتوں آواز آندی ہے کدی آدیاں کرتوتاں وی بار دسنا، جے تو آدیاں کرتوتاں نام ہی دسیں گا۔ بخاری چ لکھے ہے اللہ دے نے میں قیامت والے دن وی ایندیاں ساریاں کرتوتاں بار کھول دیاں گا۔ حضرت صاحب سن لو، اے لوکاں دیاں زباناں اے نہیں جے کھوندیاں، ایتھے دور نہ بھی جاؤ، ساڈے امام حافظ عبدالرحمان صاحب نو لال رومال پہنا کے اینو عربی جبہ بھی پہنا دیوں، چولا بھی پہنا دیوں، حضرت صاحب مسجد محراب تے بٹھا دیوں، مسیتوں باہر نہ جائے، جے 1.5 مہینے تو بعد لوکی ہاتھ نہ چکن، مینوں آ کے کہہ دیں اے مولوی ہے جائے، اے مولوی ہے جائے، آج را اندر واڑ کے لارو مال لے کے بہ گئے ہیں، اے خیر نہیں۔ حضرت صاحب اے لوگاں دیاں زباناں نہیں کھوندیاں، نہیں ملک دی باندہ زبان ہوندی، نہیں پیندے دریاواں نو بن ہیرے، کدی لوکاں دیاں زباناں بند نہیں ہویاں، اوے کدی دریاواں نو بن نہیں ہوں پے۔ حضرت صاحب ساڈے مولانا اللہ دے ولی عالم بامل شیخ مولانا عمران سیف الوی صاحب حافظہ اللہ تعالی بہت بڑے عالم، بہت بڑے عالم، لیکن لوگ اعتراض کرنے والے اعتراض کردے جا رہے ہیں۔ ایتھوں ثابت ہوندہ ہے نہیں ملک دی بند زبان ہوندی، نہیں پیندے دریاواں نو بن ہیرے۔ حضرت صاحب سن لو، اللہ والے کسے عالم دا گلا نہ کردے نے تے نہ ہی سندے نے، اللہ والے نہ شکوا کردے نے۔ اللہ آندہ ہے جن نے میرا یار ویکھنا ہوئے، جن نے میرا بیلی ویکھنا ہوئے، حضرت صاحب ایتھے ہون تے لوگ علماء نو بھی معاف نہیں کر دے۔ حضرت صاحب فلانا مولوی ہے جائے، اوے فلانا مولوی ہے جائے، حضرت صاحب آپ یہ نکیاں کتے برباد نہ کریں، کتے اللہ ناراض نہ ہو جان۔ اللہ کے میں تیستان دے رہے ہیں، تینوں کی تکلیف ہوندی پئی، کتے اللہ ناراض نہ ہو جان۔ کسے عالم دے کر دے بارے اوے گل نہ کریں، فلانے عالم دا بیٹا ہے جائے، فلانے عالم دی تھی ہے جی، فلانے عالم دی بیوی ہے جی۔ حضرت صاحب اوے نیکاں دی بدنامی اوپر خوش ہون ہزاراں، نیکاں دی بدنامی اوپر خوش ہون ہزاراں، بے شرمانو شرم ناوے اپنیاں کی کاراں۔ حضرت صاحب کسی اللہ والے دن، کسی حاجی نمازی دن کوئی بھی گل ہووے انج کر کے انہوں اڑانا، جا کے بیان نہ کر او فلانے دا کار ہے یہ، او فلانے دا کار ہے یہ۔ اللہ
आंदा बकवास बंद कर, मैं ते हुक्म दे रहा फौत होने वाले दा भी ऐब छुपा, मैं ते हुक्म दे रहा बंदा मेरा मर भी जाए ना ओंदे मरन वाले दा भी ऐब ना दसी। तू होवे कौन? मैं रब हां, मैं पर्दा पाया है। तू होवे कौन? मेरे बंदे दा पर्दा ज़ाहिर करने वाला। जे मैं तेरे घर दियां सारियां करतूतां बाहर ना ज़ाहिर करां, रब मैनू भी किन्ने आखना ये हदीस पाक जे मैं कोलों नहीं बयानदा। अल्लाह वाले ना किसे अल्लाह वाले दी गल सुनते ने गिला ते ना जुबान चों करते ने, आंदे ने भाई ना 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 ना। हजरत साहब ओ महफल जिथे किसे आलम दा गिला हो रहा है, ओ महफल जिथे किसे अल्लाह वाले दा गिला हो रहा है, उथों उठ जा, उथों उठ जा, किते तू भी ना काबू आंदा होए। हजरत साहब उथों निकल जा, किते तू भी ना काबू आंदा होए। हजरत साहब एक मैं किताब च पढ़िया है, एक अल्लाह वाले हजरत हाफिज अब्दुल रहमान साहब मेरे बल्ले वेखना, तुसी मेरे बल्ले वेखना, एडी वड्डी गल सुनान लगा। अल्लाह जानदा तुहाडे दिल हिल जाणगे। इमाम इब्न तैमिया राहिमहुल्लाह ये बीमार सन, अन करके चार पाई ते लेटे सन। एक बंदे आके किसी अल्लाह वाले दा नाम लिया, किसी अल्लाह दे बेली दा नाम लिया, किसी आलम दा नाम लिया। इमाम साहब जल्दी नाल ही उठ के बह गए। ओ बंदा दा हजरत तुसी ते बीमार जे, तुहाडे कोलों तां उठिया नहीं जांदा, मैं फलां दा नाम लिया। जल्दी नाल ही उठ के बह गए। इमाम इब्न तैमिया रो पे कहन लगे ओ भाई जान मैं नहीं चाहता अल्लाह दे वली दा जिक्र होवे ते मैं लेट के सुना, मैं नहीं चाहता अल्लाह दे यार दा तज़किरा होवे ते मैं लेटिया रवां। मैं चाहना कि अल्लाह वाले दी गल मैं एहतराम उठ के सुन लंग। हजरत साहब किसी अल्लाह वाले ना मत्था ना ला भी, वरना खाने खराब हो जाएंगे। और किसी दरवेश नाल मत्था ना ला भी, और किसी गुनहगार किसी आलम नाल मत्था ना ला भी, वरना अल्लाह दुनिया दी जिल्लत दा मुंह विखा देगा। और जाके वेख जिन्ना ने अल्लाह दी कसम उन्हां ने उन्हां जालिमां ने उन्हां ताना मारिया, कहन लगे या खुदा हारून मां काना बो की मरासम व मां काना तुम की बगिया। नी मरियम आ भी चंगी है, नी मरियम तेरा प्यो भी चंगा है, पर नौज बिल्ला आ की मुनकर कर बैठी। ओए लोगां ने ते मां जी मरियम नू अपनी कीता, ओए लोकां ते नबी दी मां नू नहीं छड्डिया, लोकां ते नबी पाक दी बीवी ऐशा नू नहीं छड्डिया। ओए तू ते मैं किस बाग दी मोलियां। हजरत साहब अल्लाह वाले निशानी होंदी है अल्लाह वालियां दी। वाइजा सामियो जिस टाइम किसी अल्लाह वाले दा ओ गिला सुनदे ने अगों मुंह फेर लेंदे ने, भाई ना ना मैं अल्लाह वाले दा गिला करना भी नहीं ते सुनना भी नहीं। मैं तो एक ना पक्की गल सुनान लगा जी, जरी अखां वेखिया मंजर एक। मैं नमाज पढ़ाई, कुड़ियां मसले ते बैठा, मगरब दी नमाज। साडा एक वकील है कुड़ियां दा बहुत मशहूर मारूफ, मेरा दोस्त भी मेरे कोल बैठा है। मिंबर नाल ढों ला के एक बंदा बह गया, असी तीन बंदे बैठे, चौथी अल्लाह दी जात। वो आन वाला बंदा आंदा मैनू हाफिज साहब, मैं कहा जी। चौधरी साहब वकील ने कहा हाँ जी। कल ही यार ना कारी अब्दुल हफीज साहब फैसलाबाद दी रहमतुल्लाह अलैह उनका नाम लिया। ओ यार ओ फलां मस्जिद च आए सी, एवें शेर ही पढ़ी गए लफज मैं कन्नी सुन रहा, और तुसी कसमे हैरान हो जाओगे। दाढ़ी मोह ने मुछां रखियां ने, दुनियादार है पर उनके बोल सुन लो। वकील साहब दे जिन्हें गल की स्कूल टीचर है, पढ़िया लिखी है, किसी को तक वज ना जाए अल्लाह वालों, किसी को तक वज ना जाए अल्लाह वालों, फटकार पै ना जाए, फिर अकल ते पर्दे पै जाते हैं। टीचर साहब पढ़िया लिखे आंदा है कारी अब्दुल हफीज साहब रहमतुल्लाह अलैह कल आए ने,
اور کھڑیاں فلانی مسجد ایویں لوری سنا یہ سنا وہ سنا. میں ہلے چوپاں میں ممبر پہ کھڑا وکیل دے الفاظ کی نے ماسٹر صاحب سلام علیکم تسی میاں نمازاں واہ پڑھ دے جے تواڈے کول تاں میاں گنجائش ہے نیکیاں برباد کرن دی پر میرے کول کوئی نہیں. تواڈے کول تاں گنجائش ہے بھی مولوی دا گلا کر جے نماز پڑھی شام دی گوال ہے میں تے اگے کو سورو پتہ نہیں کنے پاپ تکے کھا گیا ہے میرے کول کوئی گنجائش نہیں کہ میں اپنی نیکی ضائع کراں میرے کو اگے شے کو نہیں تواڈا ہی کام ہے شاباش تواڈے نیکیاں برباد کرو میں چلیا اٹھ گیا. کدی کدی کسے دنیا دار دا لفظ بھی نا بڑا سمجھ آندا جی ہے دنیا دار لفظ کیسا بول گیا ہے آندہ ماسٹر صاحب تسی بابا نمازاں پڑھ دے تواڈا ہی کام میں علماء دا گلا کر کے نیکیاں برباد کرنا میرے کول تا نیکی پہلا کوئی نہیں. السلام علیکم ڈب کے مر جا حضرت صاحب کہ گلا کرنا ہے کسی عالم دا قاری صدیق اسد صاحب کو پوچھو جنہ پریشان کیتا ہے بابا الہ آبادی نو قسم خدا دی رب نے کٹے اڑا دیتے رب نے دنیا تے کٹے اڑا دیتے اللہ نے دنیا تے ناموں نے شان مٹا دیتا ہے. لاہور دی گل نہیں سنا رہا قصور دی آ الہ آباد کھڑے جا کے ویکھ متھا لانا ہے علماء نال گلے کرنا اللہ والیاں دی. قرآن آندا ہے میرے یار جنہیں ویکھنے ہوں اینا دی زبان تے میرے بندیاں دا گلا نہیں آندا. وہ آندا نہیں یار بس آ بڑے گنہگار انہوں کی آکھنا یار ساتھوں چنگا ہے یار ساتھوں چنگا ہے. ایویں گل ہے کہ نہیں مسجد دا خادم بھی ہوئے نا تسی آکھو یار ساتھوں چنگا ہے اسی تے چاڑو تے ماردا ہے. اسی خورے کنے پاپی ہیں چلو مسجد دا خادم MC تے رہندا ساتھوں چنگا ہے اوندا بھی گلا نہ کرو کہ نیکیاں برباد نہ کرو. اللہ والیاں دی نشانی اگلی بھی سن لو کن کھول کے سن لو اللہ والیاں دی نشانی ہے جنہیں اللہ والا ویکھنا ہوئے سن لو میں کولوں نہیں کہن ڈیا سونے نبی آگی ہے اللہ والے دی نشانی ہے اللہ والے انہاں کول طاقت ہووے اسے ٹائم خانہ کعبہ دا حج کرن چلے جاندے نے ہیلا بہانہ نہیں لاندے او کر لواں اے کر لواں طاقت آ جائیں اسے ٹائم اللہ دے کر والے اور ٹر بیندے نے یا اللہ سانو بھی حج کرا دے. جڑا بندہ طاقت ہون دے باوجود حج تے نہیں جاندا مسئلہ سن لو پھر نہ کیا جے سانو تے پتہ نہیں سی کسے دسیا نہیں سی سونے نبی آکھے جن دے کول آن جان دا کرایا ہے وے پیچھے ذات دے راہ پیچھے کر بھی خرچہ ہے وے حج تے نہیں جاندا میرے اللہ دے نبی دی باں ویکھ لو اوندا کوئی تعلق نہیں میرے نال او پاویں یہودی ہو کے مر جائے پاویں عیسائی ہو کے مر جاوے اوندا میرے نال کوئی تعلق نہیں جنہیں پیسے ہون دے باوجود بھی اللہ دے کر دا حج نہیں کیتا. اللہ والے دی نشانی ایک اور بھی سن لے ایک تا ٹائم بڑا بے وفا ہے اے وفا نہیں کردا ورنہ قسم میں لہراں اج چڑیاں لا دیاں. اللہ والے کون نے حضرت جی اللہ والے دی نشانی ایک اور بھی سن لو اللہ والے دی نشانی ایک اور بھی تا جافا جنوبهم عن المزاج يدعون ربهم خوفا وطمعا. اللہ دا جن میرا یار ویکھنا ہوئے ادھی رات دا ٹائم ہوندا ہے لوکی ستے ہوندے نے تے میرا یار مصلی تے کھڑا ہوندا ہے
حضرت صاحب میرے سمیت ایک بار پہلے میں آپ دے گریبان چ چاتی مارن لگا پھر تسی بھی مار لو کیا اسی بھی کدی رات نو اٹھے ہاں کہ نہیں حضرت صاحب کدی اسی بھی اللہ دا یار بنے ہاں کہ نہیں ایسے میرے مجمع چ اللہ دی قسم کئی میرے ایسے یار ہیں رات نو اٹھ کے تہجد دی نماز پڑھن والے مینوں رات نو ٹیلی فون کر کے حافظ صاحب کیتھے آئے جے خیر سلام تھی اللہ دی قسم آ نظام میں نہیں پیا چلدا او اللہ دی زمین تے حالے بڑے اللہ والے اللہ دے مخلص بندے یار تہجد دی نماز پڑھن والے حالے ہیں اللہ دا جن میرے یار ویکھنے ہون اور رات نو مصلیاں تے ویکھ لو تا جافا جنوبہم عن المزاج یادون ربہم حضرت صاحب اکھاں جو پانی بہا دیں تہجد دا ٹائم ہوئے اور کسے نو دسن دی کوئی لوڑ نہیں ہو اور تہجد دے ٹائم اور ڈر جا ڈر جا ڈر جا ڈر جا اور شام کوٹیا ڈر جا اور کسے دی اکھ وچوں نہ اتھرو ڈگ پیا اللہ دے سامنے یا اللہ میں ماڑا اللہ میں کمزور ہاں اور دنیا دار شازورے اللہ منو پریشان کر دے اوے سن لو ایس کتاب دے اتارن والے دی قسمیں جن نے 30 پارے آپ دے یار دے سینے تے اتارے اور جن دی اکھ وچوں اور کسے ماڑے درویش دی اکھ وچوں تہجد دے ٹائم اتھرو ڈگ پیا جن دے خلاف ڈگ پیا اللہ میں کمزور ہاں تو شازورے اللہ دی قسم ہوندا اتھرو بات ڈگے گا مولا ہوندا خانہ خرابی پہلو کر دے گا اللہ سانو تہجد دی نماز پڑھن دی توفیق دے وے ایک باری پھر آمین آکھو اللہ والا جن نے ویکھنا ہوئے نشانی اللہ والیاں دی سونے نبی آکھے او مخلص ہوندہ ہے کی ہوندہ ہے اللہ والا نبی پاک نے حدیث چی ہے اللہ والا 2 بڑیاں جے پیارے رکھ دا انہوں آندہ شاوا شاوا میں تیرے نال انہوں آندہ چھڑ پراں چھڑ تو بس میں تو تیرے نال ہی ہیں اس تو بعد آندھی دوغلا پانے قبر چاہیں گا تینوں 2 زبانہ اگ دیاں لا کے لوکاں نو وکھاواں گا ویکھو تور سی تے وچور سی لوکاں نو وکھاواں گا دوغلا جا رہا مر جا سڑ جا کدی دوغلا نہ بنی ایک ہو جا ایک ہو جا مخلص ہو جا مخلص ہو جا سونے نبی آکھیے اللہ والا مخلص ہوندہ ہے بولو اللہ والا مخلص ہوندہ ہے اللہ دا یار جن نے ویکھنا ہوئے گلاں دے بڑیاں قیمتی میرے ذہن چ کم کے آ رہی نے اللہ سنو دا ولی بنا لے جن نے اللہ والا ویکھنا ہوئے ان دی نشانی اے آ اللہ والا ہر ٹائم با وضو رہندہ ہے با وضو رہندہ ہے نشانی ہوئے گی اللہ والے دی اللہ سانو بھی اپنا اللہ بیلی بنا لے اللہ سانو اپنا سجن بنا لے انشاءاللہ باقی گلاں اگلے جمعے سی وقت نے وفا نہیں کیتی ایک سردی دا موسم ہے ماشاءاللہ یعنی سردی دے میرے اینے پرا ماشاءاللہ نظر آندے پہنے بھئی توڑا میں بڑا مشکور ہاں تسی سردی دے موسم چے میں گڈی چے ہورے کیویں آیا سردی لگن لئی تسی موٹر سائیکلاں تے پتہ نہیں کیویں چل کے آئے ہو اللہ میں انہاں پراواں تے راضی ہاں اللہ تم ہی راضی ہو جا اللہ سب دا آنا اللہ قبول فرما لے وآخر دعوانا اور الحمدللہ